سیاست تے معیشت دی ریسلنگ چالو۔ کیہڑے راؤنڈ چ کون جتیا، کوئی پتہ نہیں۔ اجے راؤنڈ برابر نیں۔ سیاسی بیاناں دے ڈرون چل پئے۔ پی ٹی I دے چیئرمین عمران خان دا کہنا اے کہ پاکستان سری لنکا جیہے حالات ول تیزی نال ودھ رہیا اے۔ وزیر خزانہ اسحاق ڈار کہندے نیں، نو پرابلم، ساڈے زر مبادلہ دے ذخائر 10 ارب ڈالر نیں۔ دوست ملکاں توں ہور وی فنڈز آ رہے نیں، جد کہ عوام نوں آٹے دی پئی اے، جو سلیمانی ٹوپی پا کے غائب ہی ہو گیا۔ سیاست تے معیشت دے یدھ وچ عوام 12واں کھڈاری، کھیڈن دا شوق نہیں، صرف ریلیف منگے۔ بازار وچ بندہ ماریاں آٹا نہیں لبھدا، لبھدا اے تے سونے دے بھا۔ سرکاری سیلز شاپ تے جاؤ، بانگاں ویلے لین وچ کھڑو تے عشاء ویلے پتہ لگدا اے کہ آٹا مک گیا، دیہاڑی وی گل ہوئی۔ عوام اتے ایہہ واپری ویکھ کے وزیر اعلیٰ پنجاب پرویز الٰہی نے فلور ملاں لئی کنک دا سرکاری کوٹا ڈبل کر دتا اے تے سیلز پوائنٹ we ودھائے نیں، کیونکہ طلب تے رسد وچ فرق پاروں شہری سستا آٹا خریدن لئی خوار ہو رہے سن۔ ایہناں حالات وچ شیخ رشید اپنی تھاں سیاسی میزائل ٹھوک رہے نیں۔ کہندے نیں، اگلے 100 دناں وچ الیکشن شیڈول ورنہ تباہی۔ عمر سرفراز چیمہ دا فرمان اے، قوم نوں تاریخی فوڈ سیکیورٹی دے بحران دا سامنا اے۔ جد کہ قمر زمان کائرہ دا جواب اے، اتحادی حکومت نے ملک نوں سالمیت خاطر سنبھالیا، عمرانی حکومت نے ہر شعبے نوں تباہ کر دتا اے۔ فرخ حبیب دا جھورا اے، ساڈے دور وچ صنعت ترقی کر رہی سی، ہن بھٹھا ہی بہہ گیا اے۔ جد کہ ترجمان I am F نے جنیوا کانفرنس وچ وزیر اعظم پاکستان نال گل بات نوں تعمیری قرار دتا اے تے دوجے پاسے لوک گا رہے نیں، آٹا آٹا کردی نی میں، آپے ہی آٹا ہوئی۔